إنك أنت العليم الحكيم اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا ساؤنڈ والا پائی پیتے یہ تھوڑی آواز کھولے اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی میرے عیبوں کی وہ کرتا ہے پردہ پوشی میرے جرموں کا تماشا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے اپنے منگتوں کی وہ فہرست میں رکھتا ہے مجھے مجھ کو کسی اور کا محتاج نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں میرے لب بات کرتا ہوں تو لفظوں سے مہک آتی ہے نعت پڑھتا ہوں تو لفظوں سے مہک آتی ہے میرے لہجے کو وہ میلا نہیں ہونے دیتا اس کا منگتا ہوں جو منگتا نہیں ہونے دیتا میرا اللہ میرا مولا میرا اللہ مجھے رسوا نہیں ہونے دیتا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں، دوستوں، بزرگوں، پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات،
اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے اپنی توفیق خاص نال میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی۔ اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے پہلی مرتبہ تہاڈے اس علاقے اندر بالخصوص تہاڈے مرکز دے اندر حاضری دا موقع دیتا ہے۔ اللہ تعالیٰ تمام دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ عالیہ قبول فرما لے۔ میری مراد اس مسجد اس مرکز دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، محترم الشیخ قاری یاسین صاحب، محترم بھائی عبد الماجد صاحب، دیگر رفقاء اور جتنے علاقہ بھر دے علماء تشریف لے آئے، جتنے تسی احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے اللہ دے گھر تشریف فرماؤ۔ اللہ تعالیٰ اج دی اس مجلس و محفل نو قبول فرما کے ساڑے ساریاں واسطے ذریعہ نجات بنا دے۔ حضرات ذی وقار، جس طرح شریعت نے والدین دے حقوق بیان کیتے نے، بیٹی دے حق بیان کیتے نے، بیٹیاں دے حق بیان کیتے نے، ہمسایاں دے حق بیان کیتے نے، اسی طرح اگر شریعت دا مطالعہ کیتا جائے، قرآن و سنت نو پڑھیا جائے تو بات واضح ہوندی ہے کہ قرآن مجید، فرقان حمید، اللہ تعالیٰ دی لا ریب کتاب جو اللہ دا ساڑھے تے بہت بڑا فضل ہے اور اللہ دا احسان ہے۔ قرآن پاک دے بھی کچھ حقوق نے جڑے میرے اور تواڈے ذمے نے، جنہاں نو اسی ادا کرنا ہے۔ قرآن مجید دا پہلا حق ساڑھے ذمہ اے وے کہ دیتے ایمان لے آندہ جائے کہ قرآن واقعی اللہ تعالیٰ دا کلام ہے اور اے دے اندر کسی قسم دا کوئی شک اور شبہ دی گنجائش نہیں۔ دوسرا حق اللہ دے قرآن دے ہے کہ قرآن پاک تے قرآن مجید نو پڑھیا جائے، کثرت دے نالے دی تلاوت کی تھی جائے۔ تیسرا حق قرآن پاک دا ہے کہ قرآن مجید نو سمجھیا جائے، ان دے معنی مفہوم تو آگاہی حاصل کی جائے۔ قرآن سانو کہندا کیے، قرآن سانو درس کس بات دا دیندا ہے۔ چوتھا حق قرآن پاک دا ہے قرآن مجید تے ایمان لے آؤ، قرآن مجید نو پڑھو، قرآن مجید نو سمجھو، اور چوتھا حق کہ پھر او دے مطابق او دیتے عمل پیراوی ہو جائے، کیونکہ عمل سے بنتی زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ عمل ضروری ہے، عمل نہیں تو پھر کوئی فائدہ ہی نہیں۔ جی اگر حفظ قرآن پاک دا حافظ بڑھن دے بعد بھی، قرآن پاک دا قاری بڑھن دے بعد بھی نماز ایک نہیں پڑھنی، روزہ ایک نہیں رکھنا، دین دے معمولات نو سمجھنا ہی نہیں، عمل ہی نہیں کرنا، تو پھر کوئی فائدہ نہیں۔ عمل کرنا ہے۔ اور پنجواں حق اللہ دے قرآن دا میرے تواڈے ذمہ اے وے کہ دی نشر و اشاعت نو عام کر دیو۔ جڑے علم رکھ دیو قرآن پاک دا وہ اس علم نو عام کرو۔ جڑے مالی طور تے اللہ تعالیٰ نے جنہوں نے نوازے ہیں وہ قرآن پاک دی نشر و اشاعت واسطے اپنا مال خرچ کرن، وقت خرچ کرو۔ مگر ساڈا معاشرہ تھوڑا جا عجیب ہے، کوئی عالم دین، کوئی حافظ قرآن، کوئی دین قرآن دا قاری مسجد بنا لے، دینی درسگاہ بنا لے، تو ساڑھے مسلمانہ دا وطیرہ یہ ہوتا ہے فلاں مولوی صاحب نے بھی فیکٹری بنا لی، فلاں مولوی صاحب بھی اپنی مل لا لی ہے، کتھے لائی ہے بھی کی کیتا ہے، آخر مسجد بنائی ہے، اتھے کردہ کی ہے، بچے پڑھاندہ ہے، کی کردہ کی پڑھاندہ ہے، قرآن پاک پڑھاندہ ہے۔ بڑے افسوس دی بات، مسجد بنا کے اتھے نمازاں پڑھیاں جانتے، بچے نو قرآن پڑھایا جائے، انہوں فیکٹری کہندے ہو تسی؟ ایک ہی سمجھو مولوی صاحب نے مل لا لی۔ تو آڈے پینڈ اندر، تو آڈی آبادی اندر، تو آڈے محلے اندر ایک گلی دے اندر 10 پرائیویٹ سکول بن جان انگلش پڑھان والے، کدی کسے بندے نہیں آکھیا فلاں نے بھی فیکٹری لائی، فلاں بندے بھی مل بنا لی، انہیں بھی اپنا کاروبار شروع کر لیا ہے۔ جدو مسجد بنے، جدو دینی درسگاہ بنے، ادو کہندے ہو فیکٹری لا لی مولوی۔
تو اللہ دے بندو اگر تسی قرآن پاک نالے سلوک کرو گے، اگر تسی علماء نال قرآن دے قاریاں تے حافظاں دیندار لوگاں دے نالے سلوک کرو گے تو پھر علماء دی عزت انڈیا دے ہندو آ کے کرن گے، اسرائیل دے یہودیاں نے انہاں دے مقام و مرتبے نو سمجھنا ہے؟ نہیں بھائیو، جتھے بھی کوئی دین دا عالم بیٹھ جائے قرآن و سنت دی نشر و اشاعت واسطے او دے معاون بن جو، او دے ساتھی بن جو۔ چل اللہ تعالیٰ نے سانو علم نہیں دیتا تے اسی ایک قاری قرآن دی خدمت تے کر سکنے ہیں نا، بھی بیٹھ کے تو دین پڑھا لوگا۔ اسی قرآن پاک تو بڑے دور ہو گئے۔ پچھلے دنوں دے اندر نا میں ویکھ رہا سی سوشل میڈیا تے ایک سکول دے اندر ایک استاد نے نا بچیاں نو کیا بیٹا اسی سکول اندر لائبریری قائم کیتی ہے تے لہذا اسی چاہنے ہیں دے اندر مختلف قسم دیاں کتاباں رکھیاں جان، لوگ مطالعہ کریا کرن، پڑھیا کرن، علم حاصل کرن تے کتاباں واسطے ساڑھے کو انہیں زیادہ پیسے موجود نہیں، تسی ساڑھی معاملت کرو۔ استاد جی کی کرنا ہے؟ انہوں نے کہا تواڈے گھراں اندر بہت ساریاں ایسیاں کتاباں ہون گیاں جنہاں دی تانوں کوئی ضرورت نہیں، تواڈے واسطے وہ کتاباں جڑیاں نے وہ ضرورت دیاں ہی نہیں ہیں، فضول کار دے اندر وہ ضائع ہو رہی نے، وہ کتاباں لے آ کے سانوں دے سکول اندر اسی وہ لائبریری چ رکھیے، لوگ پڑھن گے، علم حاصل کرن۔ بچے گئے اگلے دن لے آئے بیگ بھر بھر کے، ہاں بھی لے آئے استاد جی لے کنیاں لے آیا؟ آندا میں 10 لے آیا۔ تو کنیاں؟ میں 5۔ میں کنیاں؟ تو کنیاں جی 4 3 2 مختلف لے آؤ رکھو ڈیسک تے۔ جدوں انہاں بیگ کھول کے کتاباں کڑیاں نہ تے ساری قرآن پاک سن۔ وہ بندہ رون لگ گیا، کہنے لگا بیٹا میں تانوں کیا سی وہ کتاباں لے کے آنیاں جے جنہاں دی تانوں ضرورت ہی نہیں، وہ لے آنیاں جے جڑیاں تواڈے واسطے فضول نے، تانوں انہاں دی ضرورت نہیں، گھر ضائع ہو رہیاں نے، تسی قرآن پاک لے کے آ گئے ہو۔ جڑا جملہ جڑا انہاں بچیاں بولیا نا شاید تہاڈی سمجھ وچ آ جائے۔ وہ کہنے لگے استاد جی اسی انجی تے کیتا ہے، اسی جدوں بھی ہوش سنبھالیے اسی اے ہی کتاب گھر چ ویکھیے جنوں کدی کسے کھول کے نہیں ویکھیا، اے ہی کتاب ویکھیے جنوں کدی کسے نے پڑھن دی زحمت نہیں گوارا کیتی، بس پیا ہویا گھر دے وچ 4 غلافاں چ لپیٹیا ہویا، اینوں کدی نہیں کسے کھول۔ ہاں ویکھیا ہے کدی کدی پرے پنچایت لگ جائے تے جھوٹھی قسم چکنی ہوئے تے پھر لے جاندے نے اینوں چوک کے، شادی دے موقع تے دلہن دے سر تو بھی گزار لیندے نے، توید بھی لکھ لیندے نے، اور بڑے کماں چ کام کر لیندے نے، پر قرآن پڑھن واسطے نہ کوئی ٹائم ہی نہیں ہے۔ اسی اللہ دے قرآن تو اتنے دور ہو گئے، تاں ہی تے پریشانیاں تے دنیا بھر دیاں مصیبتاں مسلماناں نو گھیرے چ لیا ہوا ہے۔ اج بھی وقت جے اللہ دے قرآن نال اپنا ناتا مضبوط کر لو، اڈیاں ساریاں پریشانیاں دور ہو جائیں۔ آؤ ذرا اج میں نا تواڈے سامنے تلاوت قرآن پاک دے فوائد بیان کرنے، جیڑا بندہ قرآن پاک دی کثرت نال تلاوت کردا ہے، قرآن نو پڑھدا ہے معمول نال، روٹین نال، اللہ تعالیٰ دنیا آخرت وچ اس بندے نو کیڑے کیڑے فائدے عطا کرن گے۔ آؤ ہن ذرا سنیا جے، توجہ کریا جے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگوں، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، فرمایا جڑا قرآن پاک ہے، اے جڑا کلام حمید ہے، اے جڑی اللہ دی کتاب ہے، اللہ تعالیٰ دی نازل کردہ کتاب قرآن پاک ایک قوم واسطے ہدایت دا ذریعہ بن کے آئیے، ایک قوم واسطے ہدایت دا اللہ اکبر رستہ بخان واسطے آئیے، صراط مستقیم تے لوگاں
لوگاں نو چلان واسطے آئیے وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ اور مومنین واسطے بشارتاں بیان کر دیے مومنین واسطے خوشخبریاں بیان کر دے قرآن پاک اللہ اکبر الذین یعملون الصالحات او لوگ جڑے قرآن پاک تے ایمان لے کے آئے پھر عمل والی زندگی گزاری قرآن پاک تے ایمان بھی رکھ دینے اور قرآن پاک دے محبت کر دینے اللہ دے قرآن تے عمل پیرا بھی ہو جاندے نے حضرات محترم توجہ کرے اجے غور کرے اجے جنہ لوگاں نے قرآن پاک نال محبت کی قرآن نال پیار کیتا اللہ دے قرآن نو سینے نال لایا پھر عمل نال زندگی اپنی نو سجا لیا قرآن پاک انہاں واسطے بشارت بیان کردا ہے خوشخبری بیان کردا ہے اللہ فرماندے نے ان لہم اجرا کبیرا مولا کریم فرماندے نے دنیا والیو اللہ اکبر ایسے لوگاں واسطے اسی بڑا بڑا اجر تیار کیتا ہویا ہے بہت بڑا اجر اللہ نے انہاں واسطے تیار کیتا ہے جنہاں اللہ دے قرآن نال پیار پایا جنہاں قرآن پاک دی تلاوت کی جنہاں قرآن پاک تے عمل کمایا بہت بڑا اجر اللہ نے انہاں واسطے تیار کیتا ہے اکتالی دے رہن والیو خوشاب دے علاقے دے باسیو سائیوال منٹ کمری تو آن والا اے پردیسی توڑے واسطے بڑے قیمتی پھول لے کے آیا جے بڑی توجہ نال سنیا جے میری آج دی گلاں بڑی توجہ دے نال حضرات محترم قرآن پاک اللہ رب العالمین نے میرے تیرے واسطے بشارت بنا کر کے بھیجیا ہے خوشخبری بیان کر رہا جے قرآن میرے تیرے واسطے اللہ فرماندے نے اسی بڑا بڑا اجر تیار کیتا ہے ایک مثال دیواں یار تیرے تصور دے اندر بھی نہیں ایسا ہونا جتنا بڑا اجر اللہ تینوں عطا کرے گا ویکھنا میں اگر کسی بندے نو کوئی جناب آفر دیواں میں کسی بندے دے واسطے کوئی گل کراں تے میں اپنی حیثیت دے مطابق کراں گا اپنی اوقات دے مطابق کراں گا اپنے قد کاٹ دے مطابق کراں گا تسی کسی بندے نال گل کر دیو کوئی آفر دیندے ہو وہ اپنی حیثیت دے مطابق دیو گے اے دنیا اندر کمپنیاں دی آفراں تسی ویکھدے رہندے ہو جو فلاں کمپنی نویں آفر دیتی فلاں آفر دیتی اپنی حیثیت اپنی طاقت دے مطابق آفراں ہوندیاں نے مگر یاد رکھ خیالات اپنے لے کر کے جا تصور دے اندر اللہ تعالیٰ فرما رہے نے ان لہم اجرا کبیرا فرمایا دنیا کائنات دے لوگوں کائنات دا رب پیاندا ہے اللہ اکبر جڑا اللہ سب نالوں وڈا ہے اللہ خود کہہ رہا ہے میں بڑا بڑا اجر عطا کراں گا بہت بڑا اجر میں تانوں عطا کراں گا اللہ اکبر یار جڑا اللہ سب نالوں وڈا ہے جدوں میرا مولا تینوں اجر عطا کرے گا وہ کتنا بڑا اجر ہوئے گا تیری سوچ بھی اوتھے نہیں جا سکتی ساڈے خیالات بھی اوتھے ختم ہو جان گے اللہ تعالیٰ اپنے اللہ اکبر حضرات محترم اپنی شان دے مطابق جدوں بڑا اجر تینوں عطا کرن گے نا تیرے کول سنبھالیا نہیں جائے گا اللہ نے قرآن والے نوں اتنا بڑا اجر عطا کرنا ہے لہذا اللہ دے قرآن نال محبتاں گہریاں کرو اللہ دے قرآن نال پیار کرنے والے بن جو محبتاں کرنے والے بن جو اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا محشر دے وچ کم جسے ہونا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر جس نے لائی اس نریاری بولے اجاسی حافظ قاری بولے اجاسی حافظ قاری اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل
جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتے جد تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتے حق دا کر اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ فرماندے نے ان لہم اجرا کبیرا اسی بڑا بڑا اجر عطا کرنے انہاں لوگاں نوں جنہاں قرآن نال پیار پایا میرے مسلمان بھائیو قرآن نال پیار کرو قرآن دی تلاوت کثرت نال کریا کر ہمیشہ کریا کر اللہ دا قرآن پڑھدا جا ویکھ تیرے سارے معاملات اندر اللہ آسانیاں پیدا کر دے تلاوت قرآن دے فوائد تیرے سامنے رکھا پہلا فائدہ اللہ دے قرآن دی تلاوت دا مینوں تینوں پتہ ہے کی ہوئے گا اے تسی جنہیں آ کے بیٹھے جے اللہ اکبر اللہ تعالی نے دولتاں نال نوازیا ہے شہرتاں نال نوازیا ہے اللہ اکبر مگر کئی بندے ہمیں اکثریت دے نال زندگی اندر اطمینان ہی کوئی نہیں زندگی اندر سکون ہی کوئی نہیں اللہ اکبر اسی لوگاں سمجھ لیا ہے دولتاں جنیاں کما لواں گے اُنّا ہی سکون مل جائے گا جنی شہرت کما لواں گے اُنّا ہی سکون مل جائے گا اللہ دی قسم چوکے آنا وا خوشاب والے ہو دولتاں دے اندر سکون نہیں جے شہرتاں دے اندر سکون نہیں جے تے دولتاں اندر سکون ملدا ہوندا کرون کافر دے خزانے سمیت انہوں زندہ زمین اندر نہ دنسا دیتا جاندا اگر سکون چودراں دے اندر ہوندا فرعون نو غوطے دے کے نہ ماریا جاندا اگر سکون بادشاہیاں تے نمبرداریاں دے اندر ہوندا پھر جناب نمرود دے سر تے جتیاں تے نہ وجدیاں نہ سکون انہاں چیزاں دے اندر نہیں سکون میں تینوں دساں کیڑی چیز اندر ہے بڑے بڑے دولتاں والے میں ویکھے نے بڑے بڑے دولتاں والے اللہ دی قسم ہے رات گولی کھان دے بغیر نیند بھی نہیں جے آندی حضرات محترم سکون انہاں چیزاں دے اندر نہیں اللہ دا قرآن کہندا ہے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ رب العالمین فرماندے نے لوگو اہل ایمان دے دلان دا قرار اہل ایمان دے دلان دا سکون اللہ دا ذکر ہے الا بذکر اللہ تطمئن القلوب اللہ دا ذکر ہی دلان دا قرار ہے اللہ دا ذکر ہی دلان دا سکون ہے کہ اللہ دا ذکر پتہ ہے کس چیز دا نام ہے انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون اللہ دا ذکر اللہ دا قرآن ہے اللہ دا ذکر نماز ہے اللہ فرماندے نے ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر قرآن بھی اللہ دا ذکر ہے نماز بھی اللہ دا ذکر ہے قرآن پڑھیا کر سکون لب جائے گا نماز پڑھیا کر سکون لب جائے گا سکون کتھے آ جائے آج میری ملت دے جوان کہندے نے موسیقی سنیے سکون ملدا ہے شراب پیے سکون ملدا ہے وہ اللہ دے بندے آپ تیرے نبی نو قرار ملدا سی اللہ دے ذکر نال میرے نبی نو سکون ملدا سی نماز پڑھن نال قرآن پڑھن نال آج تو موسیقی پیچھے لگے ہیں سکون کتھوں لب جائے سکون نہ چیزاں دے اندر نہیں الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اکبر سکون تے اللہ دے ذکر دے اندر ہے فیصلہ آباد جس مسجد دے اندر مستقل میرا خطبہ جمعہ اللہ دی توفیق و رحمت نال ہوندا نا کافی جناب تاجر لوگ ملاں فیکٹریاں والے جمعہ پڑھن واسطے کدی کدی تہاڈا رانا ثناء اللہ بھی آ جاندا اوتھے جمعہ پڑھن واسطے نا بڑے بڑے تاجر لوگ آ جاندے تے مینوں جمعے تو بعد کہہ رہے ہوندے نے مل کے مولانا دعا کرے پریشانی بڑی ہے تے میں ایویں مزاح دے طور تے کہہ دینا حاجی صاحب
جے تسی پریشان ہو تے ساڈا تے پھر کھ بھی نہیں رہا. چار چار ملان دے مالک تے فیکٹریاں دے مالک تے ایڈے ایڈے وڈے وڈے سیاستدان تے پریشانیاں تو آڈیاں نہیں موکریاں پھر ساڈا کی بننا ہے. اگوں جواب ہوندا ہے مولانا دولتاں نال کوئی سکون لبدے نے. اللہ بذکر اللہ تطمئن القلوب دلاں دا سکون تے اللہ دے ذکر اندر ہے. حضرات محترم قرار چاہیے سکون چاہیے اطمینان زندگی اندر چاہیے. پھر اللہ دا قرآن پڑھیا کر اللہ دا ذکر کریا کر اللہ دا شکر کریا کر. اللہ اکبر. یوٹیوب دے اوپر ایک بندے دا انٹرویو آج بھی موجود ہے انڈیا دے رہن والا جے ہے بھی بتاں دا پجاری ہے بھی نچن ٹپن والا بندہ کوئی اداکار ہے. حضرات محترم دے کول دنیاوی شہرت بڑی ہے دولت دے کول بڑی ہے. انہوں ایک بیماری لگ گئی آندہ جی میرے دل نو سکون نہیں ملدا دل نو قرار ہی نہیں حاصل ہوندا میری بے چینی ختم نہیں ہوندی. اپنے علاج واسطے گیا کینیڈا نو گیا امریکہ نو گیا کروڑاں روپے لا کے واپس آ گیا علاج نہیں ہویا سکون نہیں لبیا قرار نہیں آیا زندگی اندر. اپنے ملک وچ واپس آ گیا. ایک کسی جناب دعوت دے موقع تے ایک مسلمان ڈاکٹر دے نال دی ملاقات ہو گئی تے اونوں کہن لگا ڈاکٹر جی میں تہاڈا بڑا نام سنیا تسی بڑے دل دے ماہر ڈاکٹر ہو مینوں بھی کوئی علاج دسو بڑی میری پریشانی ہے بڑا میرے دل نو سکون ہی نہیں پیا لبدا قرار ہی نہیں پیا ملدا کوئی علاج دسو نا مینوں سکون مل جائے. تے ڈاکٹر کوئی بندہ ایمان والا کہن لگا اللہ دیا بندیا میرے کول تیرا بہترین علاج ہے بھی مفت والا پیسہ بھی کوئی نہیں لگے گا علاج بھی ہو جائے گا مگر مینوں پتہ ہے وہ نقصہ تو اپنانا ہی نہیں وہ تو عمل ہی نہیں کرنا. وہ کہن لگا جی بڑی عجیب گل ہے میں کروڑاں روپے لا کے آ گیا دوسرے ملکاں اندر تسی کہیں دیو میں عمل نہیں کرنا دسو کی کرنا ہے. تے ڈاکٹر کہنے لگا اللہ دیا بندے اے اللہ دا قرآن ہے میں تینوں تحفے اندر دینا اللہ دے قرآن دا ایک رکوع روزانہ ڈیلی روٹین نال پڑھیا کر ایک رکوع اللہ دے قرآن دی تلاوت کریا کر میرا ایمان ہے تینوں سکون لب جائے گا. پھر ڈاکٹر نہیں تالی والے ہو او نچن والا بندہ بتاں دا پجاری آپ کہندا جے اپنے انٹرویو دے اندر اللہ دی قسم ہے لوگو کروڑاں روپے لا کے جڑا دل دا سکون مینوں حاصل نہیں ہویا وہ حاصل ہویا ہے تے اللہ دے قرآن دی تلاوت نال ہویا ہے اینوں سکون لبیا ہے قرآن پڑھن نال لبیا ہے. ایک تالی والے ایتھے ایک گل غور کرن والی ہے یار ایک بندہ بتاں دا پجاری ہے نچن ٹپن والا بے حیا بندہ ہے اگر ایسے بندے نو قرآن پڑھن نال دے دل نو قرار مل سکدا ہے پھر ساڈی زندگی وچ قرار کیوں نہیں پھر ساڈی زندگی وچ سکون کیوں نہیں کیونکہ اسی قرآن پڑھ دے ہی نہیں ساڈا قرآن نال تعلق ہی نہیں اسی قرآن نو تلاوت کر دے ہی نہیں. اللہ اکبر پڑھیا کر قرآن اللہ دی قسم اللہ تیرا سینہ ٹھار چھڑے گا تیرے سکون اطمینان تیری زندگی اندر راحت آ جائے گی. اللہ بذکر اللہ تطمئن القلوب اللہ دا ذکر دلاں دا سکون تے قرار ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلانو جوڑن والا تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول بندیا. بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے بڑے بڑے تھے پھیرا پا گئے وچ قبراں دے ڈیرا لا گئے کر گئے بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا. حضرات محترم قرآن پاک دی تلاوت دا پہلا فائدہ یہ ہوئے گا تہاڈی زندگی اندر سکون آ جائے گا تہاڈے دلاں نوں قرار مل جائے گا اطمینان مل جائے گا ٹینشناں دور ہو جان گیاں. اور قرآن پاک دی تلاوت دا دوسرا فائدہ تہاڈے سامنے بیان کراں میرے استاد محترم قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ تہاڈے سامنے عظمت قرآن بیان پہ کردے سن. اللہ اکبر توجہ کریا جے میری گل نوں غور نال سنیا جے. اللہ اکبر قرآن پاک دا دوسرا فائدہ میرے معاشرے اندر بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے ایڈیاں ایڈیاں موذی بیماریاں اے میرے بزرگاں نوں پوچھ کے ویکھو سوال کر کے ویکھو انہاں نے اپنے بچپن اندر انہاں بیماریاں دا کدی نام نہیں سی سنیا. کسے نوں شوگر دی بیماری کسے نوں بلڈ کینسر دی بیماری کسے نوں ہیپاٹائٹس دی بیماری کسے نوں بلڈ پریشر دی بیماری کسے نوں بواسیر دی بیماری بڑیاں بڑیاں بیماریاں ایسیاں آئیاں جڑیاں پہلے ہوندیاں ہی کوئی نہیں سن جڑیاں پہلے سانوں پتہ ہی کوئی نہیں سی. اے جڑی کرونا والی بیماری
بیماری آئی ہے آج تو کو 4 سال پہلے اس بیماری دا سانو بھی پتہ کوئی نہیں سی ساڈے بھی علم اندر نہیں سی مگر انج دی موزی بیماری آئی ہے پوری دنیا دا دیوالیہ کرا کے رکھ دیتا ہے انج دی پیڑی بیماری آئی ہے پوری دنیا نو پریشان کر دیتا ہے پوری دنیا دا لاک ڈاؤن ہو گیا ہے ملکاں دی معیشت تباہ ہو گئی ہے لوگ بیٹھ جاندے نے ٹی وی تے اینکر تے جناب طرح طرح دیاں طویلاں پیش کردے نے آخر جتھے جناب بندے جمع ہونا اوتھے کرونا آ جاندا ہے مجلساں بند کر چھڈو مدارس بند کر چھڈو یونیورسٹیاں بند کرو کالج بند کرو مسجداں دے اندر پیرے لا چھڈو نمازاں کول کھڑے ہو کے نہ پڑھن فٹاں دے فاصلے بنا چھڈو کادے لئی آخر جتھے بندے جمع ہو جاون اوتھے ہی کرونا آ جاندا ہے اے تہاڈیاں طویلاں ہون گیاں میں دساں تالی والیو اللہ اکبر کرونا کیوں آیا جے اینیاں بیماریاں نے ڈیرا کیوں لایا جے اللہ فرماندے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس او دنیا والیو خشکی تری تے جتنا ظلم پھیلیا ہے اے تواڈے کالے کرتوتاں دی وجہ کر کے پھیلیا ہے خشکی تری تے جو بیماریاں پھیلیاں نے اے ساڈے گندے اعمال تے نافرمانیاں دی وجہ کر کے پھیلیاں نے اللہ دے قرآن دی دوری دی وجہ کر کے پھیلیاں نے اسی قرآن تو دور ہوئے اسی اللہ دے قرآن نو کانڈ پیچھے کیتا اللہ تعالیٰ نے بیماریاں دا گھر بنا چھڑیا سانو اللہ اکبر ایک ایک بندے نو جناب 10 بیماریاں لگیاں نے اللہ معاف کرے 10 مختلف ڈاکٹراں دے کول علاج پیا کراندا ہے اللہ اکبر اور بہ کے لوکاں نے جناب بڑے بڑے تانوں نقصے دسے ہون گے ٹی وی تے بہ کے اے کام کرو تے تانوں علاج جناب شفا لبے گی اے کام کرو تے تانوں شفا لبے گی اے مدنی فقیر بھی تواڈے واسطے نقصان لے کے آیا جے اللہ دا قرآن کہندا بانو نزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین اللہ رب العالمین فرماندے نے مومنو قرآن تواڈے واسطے شفا بھی ہے قرآن تواڈے واسطے رحمت بھی ہے قرآن شفا بن کے آیا ہے قرآن رحمت بن کے آیا ہے پڑھ اللہ دا قرآن شفا مل جائے گی پڑھ اللہ دا قرآن اللہ اکبر یار شفا دے طلبگارو چاہندے ہو بیماریاں تو نجات مل جائے اللہ نہ کرے یار ایتھے دنیا دا تمینج ماحول ویکھیا ہے اللہ نہ کرے کسے بندے نو کوئی بیماری لگ جائے وہ جاندا تواڈے خوشاب شہر دے اندر اوتھے جا کے کسے ڈاکٹر نو چیک کروایا تے اونے جناب ٹیسٹ کیتے سارے پھر انہیں ایک لسٹ تیار کر دیتی کہنے لگا حضرت جی تانوں بڑی بھڑی بیماری لگ گئی جے اور میں ایک لسٹ بنا دیتی ہے جی میں ان کی کرنا ہے وہ کہنے لگا میں لسٹ بنائی ہے اے 10 چیزاں جڑیاں میں لکھ دیتیاں نے اے تسی بالکل استعمال نہیں جے کرنیاں بالکل نہیں جے کھانیاں کھاؤ گے تے پھر میریاں دوائیاں دا کوئی فائدہ نہیں جے ہونا پرہیز ضروری ہے اللہ اکبر دوائیاں نال بھی ضروری ہے تے مولانا میں جناب ڈاکٹر صاحب میں کھانا کی ہے وہ کہنے لگا 5 چیزاں میں لکھ دیتیاں نے اے تسی کھانیاں جے حضرات محترم جڑیاں 10 منع کیتیاں وہ اللہ نے ساڑے تے حلال بھی کیتیاں سانو پسند بھی بڑیاں نے مگر اسی نہیں کھاندے کادے لئی یار شفا لب جائے بیماری تو نجات مل جائے 5 چیزاں جڑیاں انہیں لکھ کے دیتیاں وہ سانو چنگیاں بھی نہیں لگدیاں ملدیاں بھی مشکل نال لے اسی پھر بھی کھانے ہاں کادے لئی شفا مل جائے بیماری تو نجات مل جائے میں نہیں کہندا بھی ڈاکٹر دی ہدایات تے عمل نہ کریا کر مگر اس فقیر دا جملہ نوٹ کر او یار کی ہویا تیرے خیالات نو تے کی ہو گیا تیری سوچ نو اوے منن تے آیا تے کہ انسان دے پیچھے لگ کے او ساریاں شیاں چھڈ لیاں نے او کھاندا پیا جڑیاں تینوں چنگیاں نہیں لگدیاں تے میرے مالک دی من کے قرآن کیوں نہیں پڑھ لیندا اللہ دی من کے قرآن دی تلاوت کیوں نہیں کر لیندا دنیا دے سارے ڈاکٹراں دیاں گلاں غلط ہو سکدیاں نے ساریاں کمپنیاں دے وعدے غلط ہو سکدے نے پر اللہ دی قسم ہے میرے مالک دی گل وچ کوئی شک نہیں ہو سکدا کدی غلط نہیں ہو سکدی کدی خیر تو خالی نہیں ہو سکدی تے اللہ کہہ رہا ہے بنو نزل من القرآن ما هو شفاء او لوگو اسی تواڈے واسطے قرآن نو شفا بنایا ہے قرآن پڑھ تینوں شفاواں لب جان گیاں میں نہیں آندا روزانہ 5 پارے پڑھنے تیرے تے فرض نے 2 پارے پڑھنے تیرے تے فرض نے یار ایک رکوع ہی پڑھ لیا کر روٹین نال ایک رکوع ادھا رکوع پڑھ لیا کر تلاوت کر اللہ دے قرآن دی ویکھی تیریاں بیماریاں اللہ اکبر دور جاندیاں ویکھی مولا کریم تینوں شفا عطا کر دیندے پڑھیا کر اللہ دا قرآن
شفاواں مل جان گیاں۔ قرآن پاک دی تلاوت دا تیسرا فائدہ تواڈے سامنے رکھا۔ اللہ اکبر، جڑا اللہ دے قرآن دی تلاوت کردا ہے اللہ فرماندے نے ان لہم اجرا کبیرا، قرآن پاک پڑھن والے واسطے، قرآن نال پیار پان والے واسطے اللہ نے بڑا بڑا اجر تیار کیتا ہے، بڑی بڑی خیر تیار کیتی ہوئی ہے۔ قرآن پاک دی تلاوت دا تیسرا فائدہ سن لو، اے جننے بندے آ کے بیٹھے جے لوگ کہندے نے مولوی جی زندگی گزر گئی دعاواں کردیاں انتظاماں کردیاں ساڈیاں دعاواں قبول ہی نہیں پی ہوندیاں، دعا ہی نہیں قبول پی ہوندی، بڑی بار ترلے پائے نے، بڑی بار گڑ گڑائے ہاں، پتہ نہیں دعا کیوں نہیں قبول ہوندی۔ اللہ اکبر، مدنی نقصہ لے کے آیا جے تواڈے واسطے، قرآن پڑھیا کر، اللہ تیری دعا نو کدی رد نہیں کرنگے۔ قرآن دی تلاوت کرنے والا بن جا، اللہ دے قرآن نو پڑھن والا بن، اللہ تیریاں دعاواں قبول فرما لین گے۔ حضرات محترم، حدیث پاک اندر آندا ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ حدیث دے راوی بیان کر دے نے، ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام نے ارشاد فرمایا، آپ فرماندے نے میرے صحابہ آج آسمان دا او دروازہ کھولیا گیا جڑا کدی پہلے نہیں کھولیا گیا، آج زمین تے او اللہ دا فرشتہ اتریا جڑا پہلے کدی نہیں اتریا، تے میرے کو آ کے انہیں مینوں سلام عرض کیتا، مینوں سپیشل سلام کرنے واسطے آیا ہے، تے نالے میرے نبی واسطے دو تحفے لے کے آیا ہے، دو تحفے میرے پیغمبر واسطے، کہندا سونیا میں تینوں سلام کرنا آیا ہاں تے دو تحفے تواڈے واسطے لے کے آیا، کیڑے کیڑے؟ پر میں ایک سورۃ الفاتحہ تے ایک سورۃ البقرہ دیاں دو آخری آیات نے، اے دو نور نے، اے دو تحفے تواڈے واسطے لے کے آیا۔ تے میرے محبوب پیغمبر اپنی امت دے لوگاں نوں آگاہ کر چھڈو نا، جیڑا بندہ اللہ دے قرآن دی سورہ بقرہ دیاں اے دو آخری آیاتاں تلاوت کرے گا، اللہ تعالیٰ کوڑو جو سوال کرے گا مولا کریم انہوں عطا کر چھڈے گا۔ اللہ اس بندے دی دعا نو رد نہیں کر دے جڑا قرآن پڑھے۔ قرآن پڑھنا نہیں تے دعاواں کتھوں قبول ہونی ہیں؟ قرآن نال بھی ہے کوئی تعلق؟ کنے سال ہو گئے نے قرآن نو کدی کھول کے ویکھیا بھی ہے، دعاواں نہیں قبول ہوندی، پھر دعا منگن دا ساڈا طریقہ کی ہے؟ ضرورت پے گی 50,000 دی، یا اللہ مہربانی کر، نالے اللہ کو دعا مانگ رہا تے نالے سوچ رہے ہوئے فلانے چودھری کو مانگ لواں 30,000 تے لب نہ جائے گا؟ اللہ کہندا جا پھر اوتھے ہی جا کے پیٹوں دے اونوں رو جا کے، میرے کو سوال کرنے ہاتھ میرے سامنے پھیلائے تے سوچاں چودھری وال تیریاں، میرے کو منگنا ہی تے پھر چنگی طرح منگیا کر، میرے کو منگنا ہی تے پھر میرے کو ہی منگیا کر، اپنی سوچ نو اپنے تخیلات نو میرے واسطے رکھیا کر۔ اللہ اکبر، دعا منگن دا پھل بھی نہیں آندا، پڑھ دو رکعتاں حضرات محترم وضو بڑھا لے، پڑھ دو رکعتاں صلاتیں آ جاندیاں تے اللہ دے قرآن دیاں دو آیتاں پڑھ لے سورہ بقرہ دیاں آخری، مانگ پھر اللہ کولو۔ اوے نوجوانوں جاندے ہو انہاں کاہناں دے کول، نجومیاں دے کول، گھنڈیاں دے کول اپنیاں عزتاں برباد کر دیو، اپنا مال برباد کر دیو، قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کرو، قرآن پڑھنے والیاں دی اللہ دعاواں رد نہیں کردا، انج نہیں تے انج کریا کر، مدرس سے آ جا کر یاسین صاحب دے کول، انہاں نوں کہہ مولانا اج بچیاں دا دسو کتنا خرچہ ہے کھانے دا، اج دا خرچہ میں دینا ہے نا بچیاں نوں، مہینے دا راشن میں پہنچاواں گا، میرا فلاں مسئلہ انہاں کول دعا کراؤ۔ قرآن پڑھنے والیاں دیاں دعاواں اللہ رد نہیں کردا، قرآن دی تلاوت کرنے والیاں دیاں دعاواں مولا قبول فرماندے نے۔ قرآن پڑھیا کر، جو دل چاہے او مل جاوے، صدا کریے تے انج کریے، جو دل چاہے او مل جاوے، صدا کریے تے انج کریے، جو دل چاہے او مل جاوے، صدا کریے تے انج کریے، خدا قسمت بدل دے وے، دعا کریے تے انج کریے، خدا قسمت بدل دے وے، دعا کریے تے انج کریے، مدینہ سامنے آ جاوے، اتھرو بھجیاں اکھیاں دے، مدینے والے آقا دی سنا کریے تے انج کریے، جو دل چاہے او
مل جاوے صدا کریے تے انج کریے مزار نال سو کے دسے آئے صدیق اکبر نے جے یاراں نال فاروقی وفا کریے تے انج کریے سخی شبیر نے سب کچھ لٹا کے اے سبق دیتا جے مالک نال یارو ہن وفا کریے تے انج کریے اللہ اکبر دعا منگن دا وال سکھو قرآن پڑھیا کر اللہ قرآن پڑھن والیاں دیاں دعاواں رد نہیں کردا قرآن پاک دی تلاوت دا چوتھا فائدہ تواڈے سامنے بیان کراں اے میں فوائد دنیاوی فوائد بیان پیا کرنا تواڈے وچ جننے تسی آ کے بیٹھے ہو میریاں ماواں بہناں ہر بندہ ہی طلبگار ہے یار اللہ تعالی دی رحمت شامل آل ہو جائے مولا کریم دا فضل ہو جائے اللہ دی رحمت دے مستحق بن جائیے تسی جننے آ کے بیٹھے ہو تسی اللہ دی رحمت دے طلبگار بن کے انجیے نا تانوں ایک خوشخبری نہ سناواں تسی جننے آئے ہو تسی حاجی ہو گئے ہو یار میں مذاق نہیں کیتا واقعی تسی حاجی ہو گئے تسی کہنا مولوی نویں چھڑ دیتی آ کے اتنی دوروں آیا بھائی حاجی ہو گئے ہو حدیث ہے نبی پاک دی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنے گھروں اس غرض نال مسجد چاہے کہ میں کوئی دین دی گل سیکھ کے آنی ہے کوئی سکھا کے آنی ہے اللہ اس بندے نو قبول حج دا ثواب عطا کر دے تسی حاجی ہوئے بیٹھے اور قاری یاسین صاحب کو تسی کی لینا بھی حج کر لیا کمال نہیں ہوگی اللہ اکبر حضرات محترم توجہ کرنا ذرا غور کر دے جانا اللہ دی رحمت دے طلبگار ہو چاہندے ہو اللہ دی رحمت شامل آل ہو جائے پھر بھی سونیاں قرآن پڑھیا کر قرآن دے کڑے کڑے فوائد تیرے سامنے رکھا قرآن پڑھنے والا جڑا بندہ ہے اللہ دی رحمت انہوں گھیرے چلیں دیجئے اللہ دی رحمت دا مستحق بن جاندہ ہے جڑا اللہ دی رحمت دا طلبگار ہے قرآن والیاں دی مجلس سے جایا کرے اللہ دے قرآن پڑھنے والیاں دی مجلسیں اختیار کریا کرے نبی پاک علیہ السلام فرما میں گل نہیں کی تھی اللہ کی توفیق و رحمت دے نال ذمہ دار سٹیج تے بیٹھ کے پوری ذمہ داری نال گل پیا کرنا وا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ دے گھراں دے وچوں کسے ایک اللہ دے گھر دے اندر جدوں لوگ اس غرض نال جمع ہو جاندے نے کہ قرآن پڑھنا ہے قرآن سننا ہے دین دے احکامات تے گل کرنی ہے تے بیٹھ کے پھر اللہ دا قرآن پڑھن لگ جاندے نے اللہ دا قرآن سنن لگ جاندے نے دین دے احکامات تے گلاں کرن لگ جاندے نے مولا کریم نو ایڈے چنگے لگ دے نے اللہ تعالی انہاں لوگاں تے سکینت نازل فرما دیندے نے اللہ انہاں تے راحت نازل فرما دیندے نے اور میرا ایمان ہے نبی پاک دی حدیث دے مطابق ہن تواڈے تے اللہ دی طرفوں سکینت نازل ہو رہی ہے اللہ دے گھر وچ بیٹھے ہو قرآن والیاں دی مجلس وچ بیٹھے ہو قرآن پڑھیا جا رہا ہے قرآن سنیا جا رہا ہے دین دے احکامات تے گلاں ہو رہیاں نے توجہ کریا جے غور کریا جے اللہ تعالی مہربان ہوندے نے اپنے انہاں بندیاں تے اللہ انہاں تے سکینت نازل فرماندے نے پھر مولا کریم دی رحمت انہاں لوگاں نو اپنے گھیرے چ لے لیندی ہے اللہ دی رحمت دے گھیرے چ آ جاندے نے او لوگ جڑے قرآن والیاں دی مجلس چ آ جان تسی اللہ دی رحمت دے گھیرے چ بیٹھے جے اے کوئی معمولی جی گل تا نہیں بندہ اللہ دی رحمت دا مستحق بن جائے اللہ دی رحمت گھیرے چ لے لے او ایمان والیا جڑے بندے نو اللہ اپنی رحمت دے گھیرے چ لے گا اللہ انہوں شیطان دے شر تو بچا لے گا جڑا رحمتی ہوئے او لامتی نہیں ہوندا جڑا لامتی ہوئے او رحمتی نہیں ہوندا حضرات محترم تسی رحمتی بنے بیٹھے جے اللہ دی رحمت دے گھیرے اندر اگلی گل تہاڈا ہور بھی ایمان تازہ کر جائے گی ایتھے بیٹھ کے آپاں کی پہ کرنے ہیں قرآن پڑھ دے پیا قرآن اللہ دا ذکر ہے اللہ دا ذکر پہ کرنے ہیں میرے پیغمبر فرماندے نے جدوں لوگ جمع ہو کے اللہ دا ذکر کر دینا مسجد چ بیٹھ کے اللہ نو ایڈے پیارے لگ دے نے اللہ تعالی انہاں دا ذکر فرشتیاں دے اندر آسمان تے کرن لگ جاندے نے اللہ انہاں نو آسمان تے یا تو زمین تے اللہ نو یاد کیتا اللہ نے آسمان تے تینو یاد کیتا ماشاءاللہ اہلا سہلا مرحبا اللہ ماشاءاللہ اہلا سہلا مرحبا
مبلغ اسلام انٹرنیشنل خطیب محترم قاری محمد یعقوب فیصل آبادی صاحب حفظہ اللہ تشریف لے آئے نے. توجہ کرنا گل سنو ذرا جڑی گل ہوئی قرآن دے فضائل بیان ہو رہے ہیں. ہاں جی قرآن دی تلاوت دے فوائد بیان ہو رہے ہیں. اللہ اکبر. حضرات محترم جدوں مسجد دے اندر بیٹھ کے لوگ مجلس جلسہ دا ذکر کرن لگ جاندے نے کہ اللہ تعالی اندے مہربان ہوندے نے. اللہ آسمان تے اپنے فرشتیاں چ انہاں دا ذکر کرن لگ جاندے نے. تو زمین تے اللہ نو یاد کیتا, آسمان تے اللہ تینوں یاد پیا کردا ہے. تسی بیٹھ کے زمین تے اللہ دا ذکر کردے سندے پئے ہو, اللہ فرشتیاں دے اندر تہاڈا ذکر کردے پے نے. اللہ دا وعدہ ہے اس باب دا. حضرات محترم اے کوئی معمولی گل نہیں جے. ایتھے کسی بندے نو جناب ایم این اے دے ڈیرے تے جناب جاوے تے ایم این اے اندر جناب استقبال کرے اور ایم این اے انہوں اندر لے جاوے اور ایم این اے دے ڈیرے تے اندر چرچی ہومن او لوگاں نو دسدا جے فلاں ایم این اے دے ڈیرے تے میرے چرچی ہوندے نے. کسی بندے دی گل اسمبلی ہال اندر ہو جاوے او لوگاں نو دسدا پھردا ہے. کسی بندے دا اشتہار نوائے وقت اخبار وچ لگ جائے او بڑا مان کردا ہے. کسی بندے دے نام دی پٹی جیو نیوز تے چل جاوے او بڑا مان کردا ہے. تے او کڈی اونچی شان ہوئے گا جڑا زمین تے چلدا پھردا بیٹھا ہویا اللہ دا ذکر کردا پیا ہے تے اللہ تعالیٰ دا ذکر اپنے فرشتیاں چ آسمان تے کیتی جاندے نے. کڈی شان والا بندہ ہے. اللہ اکبر. اللہ فرماتے نے اوے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں, مینوں یاد تو کر میں تینوں یاد کراں. وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ بگڑے سارے کم بناوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ. اور اے پھر میرے مالک دی عدالت ہے. دنیا دے چودھری دی نہیں, دنیا دے چودھریاں دے ڈیریاں تے چودھریاں دے ذکر ہوندے نے. اللہ دی قسمیں اٹھاں ٹھون والا بھی بیٹھا, اللہ او دا بھی ذکر کر رہا ہے. او بکریاں چارن والا بکریاں دا چرواہا بیٹھا, اللہ دا بھی ذکر آسمان تے کر دے نے. مینوں یاد تو کر میں تینوں یاد کراں, مینوں یاد تو کر میں تینوں یاد کراں. وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ. اللہ دا ذکر نہیں کردا, نماز نہیں پڑھدا, قرآن نہیں پڑھدا. آخے میرے کوئی ٹائم نہیں, میں دکان تے جا کے بیٹھنا ہے. دکان نہ کھولی گاہک مڑ جان گے, دکان بند کی تھی کاروبار ٹھپ ہو جائے گا. اچھا بڑی عجیب گا, تو کی دین بڑا ہے بھی دکان تینوں روزی دیندی ہے, اے مل فیکٹری تینوں روزی دیندی ہے. اور نہیں بھائی جی اگر انجے تے مینوں کسے کان دی بھی دکان وکھاؤ, کسے کتے دی بھی بیل ویکھی جائے, کسے جانور دی, کسے جناب سور دی, کسے خنزیر دی, کسے شیر دی تسی کوئی جناب نوکری لگی ویکھی ہوئے, انہوں کوئی تسی کاروبار کر دیاں ویکھیا ہے. تانوں پتہ ہے تسی زندگی چ نہیں کھادا ہونا ہرن دا گوشت, اللہ انہوں روزانہ کھلاندا. رزق دے فکر ہے بیٹھا ہے, مسجد چھڑی بیٹھا, اللہ دا داری چھڑی بیٹھا, جڑا راضے کیوں دے دار تے ہی نہیں آئی. واہ کمال نہیں ہوگی. پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں, پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں, کیونکہ تھاں تھاں رزق پہنچاوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ. حضرات محترم ان لہم اجرا کبیرا, اللہ تعالیٰ فرماندے نے اسی بڑا بڑا اجر تیار کیتا. گلاں ڈھیر ساریاں نے, آخری بات سنو تے میرا سلام جے. میرے سامنے جڑی کڑی ہے وہ بھی اگے کوئی نہیں جا رہی, وہ کہندی مولوی صاحب تسی ہو. ہاں جی کمال نہیں ہوگی, کڑی بند ہو گئی ہے تے تسی لا بھی مدنی چھڑیا, مدنی 5 گھنٹے بھی چل جانا. اللہ توجہ کرو میرے پتہ لگ گیا شیوخ آ گئے نے. آخری بات سنو, اللہ اکبر. قرآن پاک دی تلاوت دے فوائد پہ بیان کرنا قرآن پڑھنے والیاں دے اللہ تعالیٰ انہوں کی ثمرات عطا کرنگے. چلو آج دنیاوی فوائد تے گل اپا مکانے آخری فوائد اگلی واری انشاءاللہ آخرت والے فوائد
اگلی باری بیان کر لواਂਗੇ پنجواں فائدہ قرآن پاک دی تلاوت دا میرے پیغمبر فرماندے نے خیرکم من تعلم القرآن وعلمہ میرے پیغمبر نے فرمایا لوگو تواڈے وچوں خیر والے بندے قرآن پڑھن والے خیر والے بندے قرآن پڑھان والے قرآن سیکھن والے قرآن سکھان والے قرآن تے عمل کمان والے حضرات محترم اللہ نے کوٹھیاں والیاں نو خیر والا نہیں آکھیا گڈیاں والیاں نو خیر والا نہیں آکھیا بلڈنگاں والا نو خیر والا نہیں آکھیا اللہ نے خیر والا آکھیا ہے قاری قرآن نو آکھیا ہے اللہ تعالی نے خیر والا آکھیا ہے قرآن پڑھن والیاں نو قرآن دا علم سکھان والیاں نو آکھیا ہے اللہ والیو قرآن پڑھیا کرو تسی خیر والے بن جاؤ گے ہر بندہ طلبگار یار مینوں عزت لب جائے مینوں وقار لب جائے مینوں شہرت لب جائے عزت چاہیے معاشرے اندر پھر قرآن پڑھیا کر عزت چاہیے معاشرے دے اندر قرآن پڑھایا کر قرآن والیاں دی عزتاں بڑیاں اور زمانے دے اندر اگر قرآن والیاں دی عزت نہیں پھر کسے دی بھی عزت نہیں پھر کسے دا بھی وقار نہیں پھر کسے دا شان و شوکت نہیں تہاڈے جناب علاقے اندر اے جننے تسی بندے آ کے بیٹھے ہو تہاڈے اندر زمیندار بھی بیٹھے ہون گے چودھری بھی بیٹھے ہون گے نمبردار بھی بیٹھے ہون گے وڈیرے بیٹھے ہون گے سارے عزت دے لائق ہو سارے شان دے لائق ہو مگر اے ویکھو نا سٹیج وال نظر دوڑاؤ اے ویکھو قرآن والیاں دی عزت نوں ذرا ویکھیا جے تکیا جے قرآن والیاں دے دین والیاں دے مقام نوں ویکھیا جے ساڈا دین بن گیا ہے لو جی بچیاں نوں قرآن پڑھا لیا مولوی بنا لیا تے کی بنے گا مولویاں نوں دینی لوگ تنخواہ ہی نہیں دیندے 15 تو جناب 20,000 تو زیادہ دیندے ہی کوئی نہیں مولویاں نوں مینوں پتہ ہے تیرے معاشرے دا یہ حال ہے علماء دے حوالے دے نال مگر اے وی گل ٹھیک نہیں تصویر دا دوسرا رخ تیرے سامنے رکھا اللہ اکبر قدر بھی دین والیاں دی جے عزت بھی دین والیاں دی جے ایک مندر وکھاواں تینوں قرآن والے دی عزت دا اے تیری مسجد دے اندر تیرے اس دینی درسگاہ دے اندر اللہ اکبر آن والے اذان ہو گئی ہے نمازاں پڑھن واسطے نماز پڑھن واسطے نمازی آ گئے نے نمبردار صاحب بھی آ گئے ایم این اے بھی آیا ایم پی اے بھی آیا چلو ان سمجھو نا تہاڈا وزیر اعظم بھی آ گیا تہاڈے ادارے دے اندر ادھر اذان ہو چکی ہے جماعت دا وقت قریب ہے کھڑے نے انتظار اندر وزیر اعظم صاحب کی دا انتظار ہے ایم این اے صاحب کی دا انتظار ہے جواب ملدا یار حافظ جی آن والے نے قاری صاحب آن والے نے او قاری پاویں ماڑے گھر دا کیوں نہ ہوے او قاری پاویں کالے رنگ دا کیوں نہ ہوے حافظ جی آن والے نے قاری صاحب تشریف لے آن والے نے اللہ اکبر انتظار ہو رہا ہے قاری قرآن دا انتظار ہو رہا ہے حافظ قرآن دا قاری صاحب آ کے مسجد دے اندر سارے سلام لیندے نے اگے بڑھ کے آؤ قاری صاحب نماز پڑھاؤ قاری صاحب آ کے مصلی تے سارے پیچھے لین وچ کھڑے ہو گئے نے وزیر اعظم بھی اسے لین اندر ایم این اے ایم پی اے بھی اسے کتاب دے اندر تے قاری قرآن کتھے آیا نبی دے مصلی تے آیا جمعے دا موقع ہے اللہ اکبر سامعین دے اندر بڑے بڑے چودھری بیٹھے نے وہ بیٹھے نے مسجد دے فرشتے تے قاری قرآن ممبر رسول تے کھڑا ہو گیا اور دنیا دے وڈیرے ممبری نو روئی جاندے نے اینو اللہ تعالی نے میرے نبی دا ممبر عطا کر دیتا ہے شان کڈی قرآن والے دی شان وخامہ قرآن والے دی حافظ صاحب آگے مصلی تے اللہ اکبر نماز شروع ہوگی جناب قیام دے اندر حافظ صاحب کھڑے ہو گئے نے پیچھے مقتدی کھڑے ہوئے نے حافظ صاحب اور جناب دل کرے پاویں پونے گھنٹے دا قیام کر جاون کھڑے نہیں سارے رکوع دے اندر لیا کے وخا مینوں وزیر اعظم رکوع دے اندر لیا کے وخا ایم این اے ایم پی رکوع اندر اخیر انہاں دی عزت ہی کوئی نہیں انہاں دا وقار ہی کوئی نہیں میرے نبی فرماندے نے اس امام دے پیچھے پیچھے چلنا ہے قاری قرآن دے پیچھے پیچھے چلنا ہے جڑے دے تو بدن دی کوشش کیتی ہو سکدا ہے اللہ دی شکل ہی بدل کے رکھ دے وے اللہ نو ایڈا گندا ہو لگدا ہے جڑا قاری قرآن تو اگے نکلے جڑا حافظ قرآن دا ادب احترام نہ کرے عالم دین دی عزت نہ کرے کھڑے نے حافظ قرآن صاحب نماز پڑھا رہے نماز پڑھاندیاں قاری قرآن سجدے چلا گیا ہے انج پیر جوڑ دیتے نے انہیں تے اللہ والوں پیچھے وزیر اعظم دا سر پیراں کول آ گیا جے اللہ اکبر اللہ فرماندے نے اٹھ نظر چا کوئی زمانے والے جڑا کہنا عالم دین دی عزت نہیں ایتھے ویکھ عزت والا کون ہے
شان والا کون ہے, مقام و مرتبے والا کون ہے. اگے بچے نہیں پڑھانے مدرسے اندر, انہاں دا کیڑا حال ہوندا ہے. بچے مدرسے اندر جاندے نے جناب پیدل ٹر کے, فلان چودھری دا پتر ویکھیا اونوں جناب BMW چھڑ کے آندے نے, اور مسجد دے اندر چھڑ کے آندے نے, فلان دے بچے نو فارچی انہاں نے لے کے جاندے نے. تے اے جناب بچے جڑے مدرسے والے اے تے ایویں ٹر کے آ جاندے نے مدرسے اندر. کدی استاد جی سوٹیاں مار لیندے, انہاں نو کھانا انہاں دی تباہ دے مطابق نہیں لبدا. انج دیاں گلاں معاشرے پھلائیاں جاندیاں کہ فلانیاں دا پروٹوکول, انہاں دا کوئی پروٹوکول نہیں. وکھاواں تانوں پروٹوکول نافذ دا, وکھاواں انہاں دا مقام قرآن پڑھن والے آندا. تیرے بچے جناب ویکھے تو چودھریاں دے بچے ویکھے گڈیاں تے جاندے, آن لگے ہی قرآن پڑھن والا اپنے گھروں انج دروازے تے آیا ہے, فارچیونر نہیں آئی, اے دے واسطے BMW نہیں آئی. اللہ دی رحمت والے فرشتے آ گئے نے, اے دے پیراں تھلے پر پہ بچھاندے نے. تو زمین تے چل کے نہیں جانا, ساڈے پراں تے پیر رکھ کے جانا ہی, چل ساڈے نال. اللہ اکبر, پراں تے پیر رکھدا ہے. اے جے تو پروٹوکول وڈا کیدا ہوئے گا. اوے قرآن والیاں دی بڑی عزت جے میرے بھائیو, اللہ دا نام جے میرے ویریو میرے بزرگو, بچے پڑھا لو قرآن پڑھا لو. ایسا نہ ہوئے تسی مر جاؤ تے تواڈے بچیاں نوں نماز جنازہ دی دعا ہی نام دی ہوے. لاہور دے اندر ایک بندے نے ساری زندگی محنت کر کے اپنے بیٹے نو 22 سال دوسرے ملکاں دے اندر پڑھایا, بڑیاں بڑیاں ڈگریاں لے کے آیا. تے جدوں آ گیا نا واپس, اللہ اکبر, اپنے جناب ملک دے اندر باپ فوت ہو گیا تے نماز جنازہ ہون لگی ہے. تے مولوی صاحب نو کہندا مولوی جی دسو کی پڑھنا ہے میں. اللہ اکبر, تے مولوی کہنے لگا یار 22 سال پڑھ کے آئے ہیں, تینوں اینا بھی پتہ نہیں باپ دی مغفرت واسطے دعا کیڑی کرنی ہے. آندا مینوں ایک بھی دعا نہیں آندی. باپ دی قبر تے ساریاں ڈگریاں نو اگ لا کے جلا دیتا. ابا اٹھ کے دس نا میں کنوں پڑھاں تے اللہ تیرے تے مہربانی کرن گے, دس نا میں کنوں پڑھاں. اور ویریا قرآن پڑھا لے اولاد نو, تیرے پیچھے کوئی ایک تا ہوے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. ربنا اغفر لی ولوالدی, کوئی انج دا بھی پیدا کر کے جا اپنا بچہ, انج دا بھی انہوں مول دے کے جا, تیرے مرن تو بعد تیرے واسطے دعاواں کردا پھرے, تیرے مرن تو بعد تیرے واسطے جناب انتظاماں کردا پھرے. کتھے یاد آئے اللہ دے ولی مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ, وزیر آباد والے حضرات محترم فرماندے نے میرے بہنا پائی سارے ٹھیک سن تے میں اکھاں تو نبینا سا مینوں نظر نہیں سی آندا. تے ابا جی نے دوسرے نو دنیا پڑھائی, کسے نو ڈاکٹر کسے نو انجینئر, تے مینوں کہن لگے تو اکھاں تو انا ہے تو مدرسے ٹر جا. جڑا اسی ساڈا بھی حال ہے, جڑا بچہ کسے کام دا نہیں انہوں مدرسے پہنچا دے, اینوں مولوی سنبھال لین گے. اور اللہ دا فضل ہے جے قرآن دی برکت تو ساڈے ورگا نکما پھر سٹیج تے بیٹھ جاندا ہے. اے قرآن دی برکت ہے. اگر تو مدرسے ٹر جا کہندے آ گیا پڑھن, اللہ دی رحمت ہوئی. بہت بڑے عالم بڑے وقت دے, باپ فوت ہو گیا, خواب دے اندر ویکھیا تے ابو جی جنت تے سیر کر رہے تھے. فرماندے نے ابو جی تہاڈا کی حال ہے؟ پتر اللہ دا بڑا کرم ہو گیا, اللہ نے مینوں جنت دے دیتی ہے, پر ایک میرے دل وچ حسرت رہ گئی. ابو جی او کیڑی حسرت؟ تے باپ کہندا پتر کاش میرے سارے بچے ہی انے ہوندے, میں سارے نوں ہی قرآن پڑھاوندا. سارے بچے انے ہوندے, میں سارے نوں دین پڑھاوندا. مینوں تے پتہ ہی ایتھے آ کے لگیا قرآن والیاں دے ایڈا اونچا شان ہے, قرآن والیاں دے ایڈا اونچا مقام ہے. میرے بھائیو قرآن پڑھاؤ اپنے بچیاں نوں, مدرسہ تہاڈے کول موجود ہے, ایتھے اپنے بچیاں نوں داخل کراؤ. جڑے پڑھدے نے انہاں نال پیار کرو, تعاون کریا کرو, انشاءاللہ آخرت دی نجات دا سامان بن جائے گا. جنہاں بچیاں پڑھے ہیں نا اللہ دا قرآن اس ادارے دے اندر, اور جنہاں بچیاں نے حضرات محترم جنہاں لوگاں نے بچیاں نوں قرآن پڑھایا اس ادارے دے اندر, انہوں نے میں جاندی بار خراج تحسین پیش کرن لگا وا. خراج تحسین پیش کرا. ہوسی محشر دا میدانے, ہوسی محشر دا میدانے, فرمیسی رب رحمانے, قرآن والے اونچے شان والے, قرآن والے اونچے شان والے. نظر آسن وچ خزینے, نظر آسن وچ خزینے, کئی چمکدے ہوسن سینے, ایمان والے اونچے شان والے. اللہ کی فرمان گے حافظ قرآن دا یاوے, دا
دس جنت نو لے جاوے دس جنت نو لے جاوے اج اس نو حق ہے حاصل جنوں مرضی ہے بخشاوے ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اونچے شان والے کڈا مزہ آئے گا کڈا مزہ آئے گا چودھری ویکھ رہے ہون گے فروٹ دی ریڑھی والے نے سر تے تاج پایا ہوئے گا اوے اینوں کیوں تاج لبا ہے اوندا پتر حافظ قرآن اینا بیٹا تو دنیا دیا ڈگریاں دوائیاں سنوں نے قرآن والی ڈگری دوا دی ماں باپ بلائے جاسن سونے تاج پوائے جاسن پہچان والے اونچے شان والے اے طالب علم جنہیں ادارے دے اندر آئے جے جنہیں لوگ آئے جے نہ سمجھے آجے ادارے دے اندر مشکلات میں نوں پتہ ہے دینی دستگاہ دے اندر اس طرح دے حالات نے لوگ تعاون اتنا نہیں کر دے اخراجات انہیں سنبھالنا بڑا اوکھا ہو جاندا ہے کھانا بعد دفعہ تباہ دے مطابق نہیں ہوندا استاد جی کدی مار لیندے نے پردیس کٹنا پہ جاندا پر بچیوں نہ گھبرایا جے نہ پریشان ہویا جے اللہ دی قسم ہے قرآن پڑھ جو دین پڑھ جو عزت بڑی لبے گی مقام بڑا لبے گا شہرت بڑی لبے گی عزت بڑی جے دین والے دی نہ گلاں تو ٹینشن نہ لیا کرو میرے قاری صاحب فرما رہے سن سردی دیاں ٹھٹڑیاں راتاں دے اندر میرے ابو جی سائیکل تے مینوں چھڈ کے آندے سن دینی درسگاہ دے اندر اج اللہ تعالی نے اپنا ادارہ عطا کیتا ہے اج اللہ تعالی نے عزت عطا کیتیاں نے اے جڑا فقیر تواڈے سامنے بیٹھا جے اے جڑا نکارا بندہ تواڈے سامنے بیٹھا جے میں سائیوال منٹ کمری دا رہن والا تے سائیوال شہر تو نہ 25 کلومیٹر دی مسافرت تے دریائے راوی دے کنارے تے میرا بائی گاؤں ہے تے جتھے دا میں رہن والا وا سانو 10 کلومیٹر تک کوئی سواری نہیں سی لبیا کردی تے میرے ابو جو نوں شوق بڑا سی مینوں دین پڑھان دا میرے والد نوں شوق بڑا سی میرا پتر مبلغ بن جائے اور باپ نوں ہمیشہ ہی شوق ہوندا ہے ایمان والے اپنے باپ دی قدر کریا کر اپنے والدین دی عزت کریا کر دنیا چ پرا نوں برداشت نہیں کردا پر ماں باپ اولاداں واسطے اپنی جناب منہ دے ڈگمے وی اولاداں دے منہ چ پا دیندے نے بچیاں نوں بڑا پیار بچیاں نال ماں باپ نوں ہوندا ہے ماں باپ میں ویکھیا ہے باپ آپ مزدوریاں کردا ہے پتر نوں سکول پڑھاندا ہے لوگ کہندے نے بابا تو اینوں نال لا مزدوری تے 1000 تو کما تے 500 اے کماوے آندا نا نا تاں تینوں پڑھاندا پیا وا کل میرے بچے نوں اٹھا نہ ٹھوڑیاں پہ جان اینوں گارا نہ چکنا پہ جائے تو بڑا ہو کے کہنا ہے بابا تینوں بولن دا پتہ نہیں تو بڑا ہو کے باپ دے گال پین لگ جانا ہے اللہ دی قسم ماں باپ دی قدر کریا کر اج تینوں قدر نہیں ماپیاں دی قدر ادوں ہونی ہے جدوں باپ دا سر تے سایہ نہ لیا ماں دا سایہ تیرے تو اٹھا لیا گیا پوچھے اس فقیر نوں اللہ تعالی نے عزتاں بڑیاں دتیاں نے معاشرہ ملک دے اندر مگر ایک گل جے یار باپ مریا تے انج لگدا سر تے سایہ ہے ہی کوئی نہیں کلے پھری جانے پتہ نہیں ساڈے نال کی کدوں بن جائے گا ماں باپ ورگا سایہ دوبارہ نہیں لبنا ماں باپ دا دل نہ توڑیا کر ماں باپ دی اہمیت دا خیال رکھیا کر اپنی امی دا حیا کریا کر اوے اینا اپنا پیٹ کٹ کٹ کے تینوں پڑھایا انہاں نے محنتاں کر کر کے تینوں پڑھایا انہاں نے مشقتاں برداشت کر کر کے تینوں اس راہ تے لایا تے ویریا جوان ہو کے افسر بن کے چودھری بن کے ماں باپ دے ٹھنگن دے بھی پابندیاں لا چھڑیاں نہیں ابا تینوں بولن دا پتہ نہیں یاراں دے سامنے نہ بولیا کر اوے سکی ماں نوں کتی کہہ کے بلان والیا یاد رکھ اگر تو قاری قرآن ہے پھر بھی کوئی فائدہ نہیں جے ماں باپ دا با ادب نہیں کیونکہ با ادب با مراد ہوندا ہے تے بے ادب بے مراد ہوندا ہے انہاں چٹی داڑھی والیاں دا حیا کریا کر اس اپنی ماں دی قدر کریا کر اللہ دیا بندیا ان ماں باپ دا تابعدار بن جا اللہ تیریاں ساریاں پریشانیاں دور چکرن گے اللہ تیرے گناہ معاف کر دین گے یار دنیا بھی عدالت اندر کسی بندے دا کیس لگ جائے نا اللہ اکبر کسی چودھری دے ڈیرے تے کسی بندے نو بلا لیا جائے انہیں غلطی بڑی وڈی کیتی ہے سزا لبن لگی ہے تے ماں چلی جائے نا چودھری جی گل سنیا جے میرا ایک پتر ہے میرا ماں نے غلطی ہو گئی ہے پر میرے چٹے والا نو ویکھ لیا جے باپ کہندا چودھری جی میں ماڑا بندہ میرے پتر کو غلطی ہو گئی ہے میری چٹی پگ دا خیال کریا جے ساڈے تے مہربانی کریا
جے تے دنیا دا چودھری کہندا جا منڈیا چلا جا میری عدالت وچوں دوبارہ مینوں نظر نہ آویں میں تینوں معاف کیتا میں چھڑنا نہیں سی تیری ماں دے چٹے والاں دا حیا آ گیا ہے تیرے باپ دی چٹی داڑھی دا حیا آ گیا ہے او لوگوں دنیا دی عدالتاں دے چودھری اللہ اکبر ماں باپ دی قدر کر کے پتر دا قصور معاف کر دیندے نے تے میرا اللہ تے ہے ہی غفور رحیم ہے اپنے ماں باپ دی قدر کریں گا مولا تیرے تے کنے راضی ہون گے اللہ کنیاں مہربانیاں کرن گے انہاں ماپیاں دا دل نہ دکھایا کر کی سمجھنا ہے اج یہ بڈھے ہو گئے تے نکارے ہو گیا نے انہاں دی اہمیت کوئی نہیں اوے بڈھے ایویں نہیں ہوئے تیرے دکھاں دی وجہ کر کے ہوئے انہاں دے وال چٹے ایویں نہیں ہوئے تیریاں ٹینشناں دی وجہ کر کے ہوئے اپنے ماپیاں دی قدر کریا کر اوے ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں اولاداں نے روان دیاں دکھ سکھ سہکے کیویں اولاداں نو سپا لیا اج اسی بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں می رو رو کے آپے سک جاندیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں جھولی وچ پاندیاں ماں باپ دی قدر کریا کر انہاں طالب علماں نوں پوچھ جڑے بیٹھے نے جنہاں دی ماں نہیں جدوں گھر جاندے نے سنجا ویڑا ویکھ کے دل پھس جاندا ہے اپنے ماں باپ دی قدر کرو بھائیاں میں بار بار کیا سی ماں باپ دے بارے گل کرے آجے میں گل مقامہ یار میں دس رہا سی میں جس علاقے چ رہنا وا 10 کلومیٹر میرے ابو جی میرے پیدل ہر دفعہ چھڈن واسطے جاندے تے گھر دے اندر غربت اتنی زیادہ سی ساڈے کول اپنا ذاتی سائیکل تک نہیں سی ہوندا میرے ابو پیدل چھڈن جاندے سن 2 مرتبہ ایسا بھی اجا عیسائیوال جامعہ زیزیا میرے استاد محترم بابا جی یحییٰ رسول نگری رحمت اللہ علیہ دے ادارے اندر میں پڑھدا رہیا غاد اندر حضرات محترم میرے ابو جی میں پیدل چھڑن جاندے 2 مرتبہ ایسا بھی ہویا کوئی سواری نہیں لبی میں آج دین چاہتا ہے شاید میرے ابو کو کرایا ہی کوئی نہیں سی میں کہنے لگے آج سواری نہیں ملنی آج اپنا پیدل جانا پینا ہے تے جلدیاں چلدیاں 25 کلومیٹر دی مسافرت ازا کیتی نا تے میرے پیریں چ چھالے بن گئے خون نکلن لگ گیا میں بہ گیا ایک درخت تھلے میں کہا ابو جی نہیں پڑھیا جاندا میرے کولوں میں کوئی نہیں جے پڑھنا جے قرآن تے دین میں ادھر بہتر مزدوریاں کر لواں لوکاں دے بچے کروں کپڑے لے کے آندے نے نویاں جتیاں لے کے آندے نے خرچہ لے کے آندے نے تے میرے کول کرایا نہیں ہوندا لوکاں دے بچے تے کروں پیسے لے کے آندے چیزاں بنوا کے لے آندے ساڈے کول سائیکل بھی نہیں کہ میں پڑھن واسطے تسی مینوں چھڈن واسطے آ جاؤ تے میرا باپ غریب ضرور سی پر دین نال بڑا پیار سی خیال بڑا سی میرا پتر کسے جوگا ہو جائے میرے سر تے ہاتھ رکھ کے رو کے کہندے پتر نہ گھبرایا کر نہ پریشان ہویا کر انہاں دنیا دیاں گلاں نوں ویکھ کے گھبرا جانا ہے میرا بیٹا تو قرآن پڑھ جا تو دین پڑھ جا میں تینوں دین پڑھاندا پیا قرآن پڑھاندا پیا قرآن پڑھ جا پتر تو سائیکل نوں روئی جانا ہے اللہ تینوں گڈیاں عطا کر چھڈے گا تو سائیکل نوں روئی جانا ہے اللہ تینوں عزتاں عطا کر چھڈے گا اللہ اکبر سونیا ویرا اللہ دی قسم ہے اللہ تعالی نے اج عزتاں دتیاں نے اللہ تعالی نے گڈیاں دتیاں نے شہرتاں دتیاں نے پر دعاواں دین والا بابا اج نظر نہیں آندا او دعاواں دین والی ماں نظر نہیں آندی میں ہتھی اپنے باپ نو دفنایا ہے اللہ اکبر مگر میرے باپ دا چاہ سی میرا پتر قرآن پڑھ جاوے ایک گل ضرور کراں گا اگر میرے باپ نے مینوں دین والے پاسے لایا ہے نا تے میں قسم چوکیاں نا میری ایک نماز انج دی نہیں میرا ایک درس انج دا نہیں ایک تقریر انج دی نہیں ایک دعا انج دی نہیں میں بڈھے باپ واسطے ماں واسطے دعاواں نہ کیتیاں ہون بزرگوں بچے دیندار بنا لو دعاواں بڑیاں لبن گیاں ذریعہ نجات بن جان گے بچیوں نہ گھبرایا جے اے ٹینشناں تیار دی جیاں نے اللہ بڑیاں عزتاں دینیاں نے آخرت دے اندر اودوں دکھ ٹوٹنے نے سارے تواڈے جدوں اللہ تعالیٰ نے فرمانا ہے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا جتھے اج تیری
بننا سے اتھے ویکھ اج میری عطا اتھے ویکھ اج میری عطا اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے مر جان والے اچھے شان والے نظر آسن وچ خزینے کئی چمک دے حسن سینے ایمان والے اچھے شان والے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا سب نام پیارے لگے دو بولتے رہو اسنا کافی ساریاں پائیاں دیتی ہیں شیخ بھی بیٹھے ناصر اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے سب نام پیارے نبیاں دے اچھی کبو جے جان چھڑانی ہے سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا سب نام پیارے نبیاں دے محبوب نے جد اعلان کیتا صدیق نے سب قربان کیتا صدیق نے سب قربان کیتا وار کے تن دیاں لیرامی وار کے تن دیاں لیرامی کیتا خوب اکرام محمد دا سب نام پیارے نبیاں دے ہے بکھرا نام محمد دا سنگ دل بھی کول جے آ جاندے مکھ تک لیندے دل دے باندے مکھ تک لیندے دل دے باندے کافر بھی رات لک لک کے دشمن بھی رات چھپ چھپ کے آ سنین قرآن محمد دا سب نام پیارے نبیاں دے مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی بلال تے اچھا او انگاریاں تے بھی چپ نہیں رہے کوئی مسیطے بیٹھے نہیں بول رہے اچھی کبو خواہ سبحان اللہ مارا تے مارا کھا کے بھی بلال تے چپ نہیں رہندا سی تن جھلس گیا لاوے پھر بھی تن جھلس گیا لاوے پھر بھی نعرہ سریام محمد دا سب نام پیارے نبیاں دے جملہ میں نال رل کے پڑھو غلط فہمیاں دور ہو جان لوگاں دے من دے ہی کوئی نہیں اللہ دے رسولو اللہ دے بعد زمانے وچ اللہ دے بعد زمانے وچ ہے چرچایام محمد دا صلی اللہ علیہ وسلم انشاءاللہ جوہر آباد 26 مارچ نو میں بھی حاضر ہونا ہے تشریف لے آئے ہو ضرور